تہاڈی ملاقات کراؤں گا اپنے گھر دے نویں مہمان توں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے پنجابیاں دا؟ او ٹھیک ہو، فٹ ہو؟ میرا نام ہے خرم سوہلا، تسی ویکھدے پئے تہاڈا اپنا یوٹیوب چینل۔ اک نویں ویڈیو لے کے آ گئے ہاں۔ اج تہاڈی ملاقات کران لگے ہاں سیما رانی نال۔ ایہہ سیما رانی ساڈے گھر دے نواں مہمان ہے، سمجھ آندی پئی؟ ایہہ نواں مہمان ہے ساڈا، نواں مہمان ہے۔ تے بڑی سوہنی بکری تے نسلی بکری، قداور ہے۔ ایہہ ماں وی بنن والی ہے۔ ایہدی اسی خاطرداری کر رہے ہاں، ہے نا بیشو؟ خاطرداری کر رہے ہاں میمی دی نا فل۔ تے جیہڑا ساڈا کم اسی کردے پئے، ہن جیہڑا ایہدا کم اس وی کرنا ہے۔ دو چار جاتک دیسی، ذرا پود ودھاسی گئی۔ جگالی پئی کردی ہے، سردی دی وجہ توں ویہندے پئے ہو۔ ایہدے اُتے بنھے ہن کپڑے شپڑے پئے، سردی نہ لگے۔ ایہہ ایہدی منجی جیہدے اُتے بنھدی، ایہہ ایہدی تگاری ہے۔ ایہدے ہن میں چھت توں نا پٹھے چا کے لے آواں۔ اج بڑی ڈھیر سردی ہے، باقی دیہاڑیاں نالوں نا اتنی شدید دھند ہے، میں دس نہ سکدا۔ میں جس ٹائم the سویرے اٹھیا، اس ٹائم the ایہہ پوزیشن ہے۔ ایہہ تے ویکھو نا، دور دور تک کوئی شے نہیں۔ ایہہ پٹھے پین سیما رانی دے۔ تے پٹھے چائیے، ہن لے چلیے تھلے، اس نوں پائیے۔ امی جی، پٹھے پا چھڈاں س؟ امی جی، اچھا۔